السلام علیکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ صدق اللہ العظیم۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میاں احتشام صاحب انہاں دا اے اج دا درس قرآن کروانا اور میاں عرفان صاحب دا اے درس کروانا، اللہ تعالیٰ انہاں واسطے باعث رحمت اور باعث برکت بنائے، اور تساں احباب دا آنا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ اونچی کہہ دو آمین۔ میرے ذمہ میاں صاحب نے کہا جی توبہ استغفار دے حوالے نہ تساں گفتگو کرنی ہے۔ مینوں جدے موضوع تے کوئی ساتھی دوست کہیں نے میں اسی موضوع تے ہی اللہ دے فضل نہ شروع ہو جانا، تو قرآن و حدیث دے دلائل جڑے نے وہ پھر انشاءاللہ نہیں مکدے، تو اللہ تعالیٰ اج دے اس درس نو سن کے اور یہ تے عمل کرن دی منوں بھی تھانوں بھی اللہ توفیق عطا فرمائے۔ گناہ ایک اندھیرا ہے تے نیکی ایک سویرا ہے۔
गुनाह स्याही है ते नेकी नूर है। गुनाह जिहड़ा है इहदी वजह तो इंसान दे चेहरे दी नूरानीयत हो जाती, नेकी जिहड़ी है इंसान दे चेहरे ते नूरानीयत दा रूहानीयत दा सबब और जरिया बनती। गुनाह करन दी वजह तो इंसान दा सोना भी मिट्टी बन जाता है ते नेकी करन दी वजह तो इंसान दी मिट्टी भी सोना बन जाती। गुनाह करन दी वजह तो इंसान दे रिज़क दियां बरकतां खत्म हो जांदियां ते नेक भी दे अंदर आंदे ने वराई तुज़ूब तमीतुल क़ुलूब कद यूर सयातुल क़ुलूब व खैरुल लिन्नफ्सी का इस्यान हुआ। हज़रत अब्दुल्ला बिन मुबारक फरमाते ने गुनाह करन दे नाल इंसान दा दिल जिहड़ा है वो मुर्दा हो जाता है। यदि मिसाल इस तरह लवो कि यह गिलास है ना, इनू पानी दा भर लो, जिस तरह ये पानी साफ है ना इस तरह इंसान दा दिल साफ है। तो जदों ये अंदर तुसी पैप्सी की काली बोतल पाओगे ना पानी च, वो पानी की सफेदी जिहड़ी है वो स्याही च तब्दील होंदी जाएगी। इंसान दा दिल साफ है। इंसान जदों अपने गुनाहां दा काला पानी अपने दिल ते पांदा है, दिल स्याह हो जाता है। नबी सलाम दी हदीस की है, अला इन्ना फिल जसदी मुज़गतुन इज़ा सलुहत सलुहल जसद कुल्लुहु व इज़ा फसदत फसदल जसद कुल्लुहु अला वहियल क़ल्ब। अला खबरदार, थोड़े जिस्म के अंदर एक गोशत का टुकड़ा है, लोथड़ा है, अगर वो ठीक है तो 360 जोड़ ही बंदे दे ठीक ने, पूरा जिस्म ही ठीक है। अगर वो टुकड़ा फासद है तो पूरा जिस्म ही फासद है। वो टुकड़ा की है, फरमाया वो थोड़ा दिल है, अला वहियल क़ल्ब। यानी जिहड़ा दिल है ना, ये पूरे जिस्म का महवर ते मरकज है। जिस इंसान का दिल साफ है, दिल पाक है, दिल जिंदा है, उन्होंने नेकी ते बदी की पहचान होएगी। तो जिस इंसान का दिल मुर्दा हो गया, स्याह हो गया है, उहदे विचों नेकी और बदी की पहचान खत्म हो जाएगी। उन्होंने गुनाह करन लग्या भी एवें सुकून आएगा जिवें मोमन नूं नेकी करके सुकून आउंदा है। जिस इंसान का दिल नमाज पढ़न ते ना करे ते कुरान की तलावत करन ते ना करे ते 24 घंटे झूठ बोले, सच वाले पासे ही ना जाए, मुसीकी सुनता है, कुरान सुनना उहदे वास्ते मौत है, झूठ बोलता है, सच वाले पासे नहीं जाता, गीबत चुगली ते लगा है, वो अपने दिल का इलाज करे। उहदा दिल मुर्दा हो चुका है। मुर्दा क्यों होया? उहदे गुनाह करन दी वजह तो है। और गुनाह जिहड़ा है, इस वास्ते मैनूं सही मुस्लिम की एक हदीस और याद आई। नबी अलैहि सलाम ना बड़ी कसरत ना दुआ करते होंदे सन, अल्लाहुम्मा आति नफ्सी तकवाहा व ज़क्किहा व अंत खैरुम मन ज़क्काहा। अल्लाह मेरे दिल नूं तकवे वाला बना दे। हुण नबी दे दिल नालों तकवे वाला दिल कायनात च किसे दा है? बोलिए नहीं। लेकिन उसके बावजूद आका दुआ कर रहे हैं, अल्लाह मेरे दिल नूं तकवे वाला बना दे, अल्लाह मेरे दिल नूं पाक कर दे, तेरे तो बेहतर पाक करने वाला कायनात च कोई नहीं। फिर नबी अलैहिस्सलाम ने दुआ करनी, अल्लाहुम्मा ताहिर कल्बी मिनन निफाक व अमली मिनर रिया व लिसानी मिनल कज़िब व ऐनी मिनल खियाना फ़इन्नका तअलमु खाइनतल अयुनि व मा तुख्फी सुदूर। अल्लाह मेरे दिल नूं निफाक तो पाक कर दे, मेरी जबान नूं झूठ तो पाक कर दे, अल्लाह मेरी अमल नूं रियाकारी तो पाक कर दे, मेरी अख नूं खयानत तो पाक कर दे। तू जानना है जड़ियां खयानत करने वालियां अखां ने। ये दुआवां काश के सानू भी याद होण।
اور اسی بھی یہ دعاواں نو اپنی نماز دا حصہ بنائیے. اس ساڈے محبوب نبی نے یہ دعاواں اپنی زبان نبوت چو ادا کی تھی. فرمایا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَّاتُ الْقُلُوبِ. گناہ لوکاں دی نظراں چ بندے نو ذلیل و خوار کر دیندا ہے. جیڑا بندہ شراب پیندا ہے او دی معاشرے تے عزت ویکھو کنی ہے. جیڑا بندہ بدکاری کردا ہے او دی معاشرے دے لوگاں کو پوچھو عزت کنی ہے. گناہگار بندے کو لوگ نفرت کرتے ہیں. اجے ٹیکنیکل بات ہے گناہ کو نفرت کرو, گناہگار بندے کو نفرت نہ کرو. ایک بندہ شراب پیندا ہے, شراب کو نفرت کرو, شرابی کو نفرت نہ کرو. بدکاری کو نفرت کرو, بدکار کو نفرت نہ کرو. جوئے کو نفرت کرو, جوئے باز کو نفرت نہ کرو. سود خور کو نفرت نہ کرو, سود کو نفرت کرو. جدو تسی گناہگار بندے کو نفرت کرو گے وہ مزید گناہ دی دلدل چ پھس جائے گا. اگر تسی گناہگار بندے نو کول بٹھاؤ گے, وہ دینا پیار کرو گے, وہ دینا اچھے طریقے نہ بات کرو گے, ہو سکتا ہے تھوڑی وجہ تو گناہ تو تائب ہو جائے تے اللہ دی زندگی اور تھوڑی زندگی دا بھی بیڑا بار کر دے. میرے بھائیو یہ بڑیاں ٹیکنیکل باتاں نے جنہاں نو سن کے اپنے ذہن دی تختی تے منقش کیجئے. اگر گناہ چھڑ دیں گا مردہ دل بھی زندہ ہو جان گے. وَخَيْرٌ لِنَفْسِكَ إِسْيَانُهَا. اے جڑا تیرا نفس ہے نا, جڑا تینو برائی دی طرف دھکیلدا ہے, جنہوں نفس امارہ کہا جاتا ہے. حضرت یوسف علیہ السلام جدو جیل چو باہر آئے نا تو مصر دیاں عورتاں نے یوسف علیہ السلام نے پیغام بھیجیا کہ باہر آؤ جی, تھوڑی رہائی دا پیمانہ آ گیا ہے. تو حضرت یوسف نے اندروں کی کیا فرمایا, جب تک وہ مصر دیاں عورتاں میری پاک دامنی دی گواہی نہیں دین گیا میں نہیں باہر آنا. تو مصر دیاں عورتاں نے کی کیا, یوسف ایوہ الصدیق. صدیق دا معنی کی ہے سچا نہیں, وہ صادق دا معنی سچا ہوتا ہے. صدیق انہوں آندے نے جڑا کردار دا بھی سچا ہوئے, گفتار دا بھی سچا ہوئے. مصر دیاں عورتاں نے کی کیا سی, یوسف تو کردار دا بھی سچا ہے تے گفتار دا بھی سچا ہے. تے نبی یوسف ایک گل سن کے پھر غرور چ نہیں آئے تے کی کیا, وما ابرئ نفسی ان النفس لعمارۃ بالسوء الا ما رحم ربی. میرے نفس امارہ نے منو برائی دی دعوت دیتی, اگر رب دی رحمت شامل حال نہ ہوندی تے نبی یوسف بھی گناہ کو بچ نہیں سکتا. یعنی اپنا کمال نہیں کیا کہ میں گناہ کو بچ گیا, میں اسرا کر دیتا ہے. کئی بندیاں جی بھی میں آ جاندی ہے, 2-4 دن نمازاں پڑھ لینا, انہاں دی بھائی ایڈی زمین تے نہیں لگتی. ہر بندے نو جنت دوزخ دے ٹکٹ بننے شروع کر دیندے. فلانا دوزخی ہے تے فلانا جنتی ہے. وہ بھائی اپنی نمازاں دی کدا غرور ہے. تہجد تو پڑھی ہے اپنے واسطے, نماز پڑھی ہے اپنے واسطے, نیکی کیتی ہے اپنی ذات واسطے, کسے نو کی دا فائدہ ہے؟ پھر یہ تے غرور کیوں کرنا ہے؟ نبی علیہ السلام نے ایک واقعہ سنایا اپنے صحابہ رو, بالکل سکے بند حدیث ہے. اور امام ابن کثیر نے تفسیر ابن کثیر قیام اللیل چ علامہ مروزی رحمت اللہ علیہ نے لکھے ہے. فرمایا قیامت دے دن ایک بندہ اللہ دی عدالت چاہے گا جنہیں 500 سال اللہ دی عبادت کیتی ہوئی. تے 500 سال چ گناہ کو نہیں. سمندر دے اندر ایک جزیرہ ہے, وہ دے تے رہندا ہے, وہ دے اتے ایک پودا انار دا ہے, پانی پی چھڑدا ہے, انار کھا چھڑدا ہے, اللہ اللہ کر چھڑدا ہے. 500 سال تک یہ اعمال چ گناہ کوئی نہیں. تے قیامت نو آئے گا نا تے اللہ دی عدالت لگی ہے. اللہ پاک فرماندے نے میرے بندے دس تینوں اج نیکیاں دی لوڑ ہے کہ میری رحمت دی لوڑ ہے؟ یہ بندہ بڑی جلدی نہ آندا ہے, اللہ جدو گناہ ہی کوئی نہیں پھر رحمت کا دی. انہوں آندے جے تکبر اور کبر. اللہ پاک فرماندے نے میرے فرشتے ہو یہ دی کھبی اکھ کڈ کے تے ایک پلڑے چ رکھ دیو, تے 500 سال دی عبادت ایک پلڑے چ رکھ دیو. وزن کرو نا تے وزن کیتا جائے گا. 500 سال دی عبادت دا وزن ہلکا ہوئے گا تے جیڑی آنکھے او دا وزن زیادہ ہوئے گا. اللہ کہن گے میرے فرشتے ہو اینو پھڑ لو تے میری جہنم دا بالن بنا دیو. امام المحدثین لکھ دینے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ
جدو اس بندے نو اس طرح پھڑ کے جہنم نو لے جایا جا رہا ہے، یہ فرشتیاں نے پھڑیا ہے تے مڑ مڑ کے پیچھوں پیا ویندا ہے۔ اللہ پاک فرماندے نے ہن کی وینا ہے؟ آندا اللہ جی قرآن دی ایک آیت منو یاد آ رہی ہے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ جی تسی آپ تے فرمایا سی میری رحمت تو نا امید نہ ہویا جے۔ اللہ میں اس واسطے مڑ مڑ کے وینا کہ رب دی رحمت دا سمندر انہیں ٹھار چاہ جائے۔ اللہ فرماندے نے میرے بندے عقل تینوں چھیتی آ گئی ہے، فرمایا انہوں واپس میرے کو لے آؤ نا۔ اللہ جی تھوڑے قرآن چے بھی آیا ان رحمت اللہ ہی قریب، فرمایا میری رحمت بڑی قریب ہے۔ اللہ جے رحمت قریب ہے میں تیرا بندہ وہاں پل گیا وہاں۔ اللہ فرماندے نے او میرے بندے پھر تینوں پتہ لگ گیا گل نیکیاں نہ نہیں بڑھنی، او دی رحمت دے نال بڑھنی ہے۔ مسلم دی ایک روایت تھانوں میں سناواں، خدا دی قسم حیران ہو جاؤ، اینوں رب کہیں دے جے۔ آقا فرماندے نے دو سکے بھائی نے، ایک پائی اوپر دی منزل چ رہندا ہے، ایک نیچے رہندا ہے۔ وڈا نیک بڑا ہے، چھوٹا بدکار بڑا ہے۔ وڈا تہجد گزار بڑا ہے تے تھلے والا شرابی تے زانی بڑا ہے۔ اتلا آندا ہے میری کوئی زندگی ہے، شیطان بڑا چول ہے، یہ اوتھے ہی سن لاندا ہے جتھے مال بہتا ہوئے۔ آ جڑے بیچارے بے نماز نے سارے، انہاں نوں کتھوں شیطان نے پوچھنا ہے؟ یہ آندا ہے گئی میرے نے، انہاں نوں کی آکھاں؟ جڑے نمازی پرہیزگار متقی نے اوتھے پیندا ہے زیادہ، جڑے نیک ہوندے نے، جڑے بیچارے زانی نے شرابی نے جھوٹ بولتے نے سارا دن چولا مارتے ہیں، انہاں شیطان جاندا ہی نہیں، آندا ٹھیک ہے انہاں نوں ایک لین تے میں لائی چھڑیا لگے رہن، بولتے نہیں۔ یہ ہن نہ تہجد گزار سی نا، یہ دیکھو آندا ہے تے دے ذہن چ آندا ہے میری کوئی زندگی ہے، میں دن رات گوڈے کسا کسا کے مر چلاواں، دن رات سجدے کرنا، زندگی دے تھلے دی ہوئی، شراباں پیندا ہے، بدکاری کردا ہے، عیاشی کردا ہے، موجاں کردا ہے پیا، میں ہی تے سجدے کریے تے تھلے والے نوں کی ذہن چ ہے؟ زندگی تے میرے اتلے بھائی دی ہے جڑا اللہ دیاں ساریاں گلاں مندا ہے، تہجد پڑھدا ہے، نمازاں پڑھدا ہے، اللہ اللہ کردا ہے، تے میں او دی زمین تے او دا دتا ہویا رزق کھا کے نعمتاں نوں ہنڈا کے او دے حکماں دی بغاوت پیا کرنا وا، تے میں نا اج رات نوں جانا ہے تے میں جا کے سچی توبہ کر لینی ہے، جو میرا وڈا پائی کرے گا میں بھی وہی کراں گا، تے اتلے دے ذہن چاہندا ہے جو تھلے والا کرے گا وہی میں کراں گا۔ اج میں بھی جانا ہے تھلے، نیچے چھوٹے پائی دے اوپر دا نیچے آ رہا ہے، تھلے والا اتے جا رہا ہے۔ جگاں دے پیر فرماندے نے اوپر دے دا پیر پھسلیا ہے، وہ پوڑیاں چ ڈگدا ہے، جڑا تھلیوں جا رہا سی او دے اتے ڈگدا ہے، یہ دعاں دی جان انہاں سیڑھیاں دے اندر ہی نکل جاندی ہے۔ آقا فرماندے نے اوپر والا وڈا جڑا او جہنم چ جائے گا تے تھلے والا جنت چ جائے گا۔ اس واسطے وہ چاہے تے زندگی دے تہجد گزاراں نو جہنم چ چھوڑ چھڑے تے جائے زندگی دے بدکاراں تے گناہگاراں نو جنت چ بھیج چھڑے، انہوں کوئی بھی کہہ نہیں سکتا تو اس طرح کیوں کرنا۔ الا من تاب وآمن وعمل عملا صالحا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ جس بندے نے توبہ کر لی ہے، ایمان لایا ہے، عمل نیک کر لینے، ادھر میرے وال دیکھو، توبہ کر لی ہے، ایمان لے ہوندوں کی مراد ہے، اس تو بعد برائی والے پاسے نہیں جاندا، جس گناہ تو توبہ کی تھی پکی کر دیتی ہے، سوچدا بھی نہیں،
اللہ آندے نے توبہ کر لئیے ایمان لے آیا تے ہن عمل نیک کرن لگ پیا تے میں انہوں انعام کی دینا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ آندے نے میں دی زندگی دے گناہاں نیکیاں دے اندر تبدیل کر دینا وا گناہ ہی نیکیاں بنا دینا اس واسطے میرے بھائیو وَرَأَيْتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا اے جڑا تیرا نفس ہے نا یہ تینوں برائی دی طرف بلاندا ہے تین نفساں دی قسماں نے ایک نفس امارہ ہے ایک نفس لوامہ ہے ایک نفس مطمئن ہے امارا انہوں کہیں نے جڑا 24 گھنٹے بندے نو برائی اور گناہاں دی دلدل چ دھکیل کے رکھدا ہے نیکی والے پاسے نہیں آون دیندا تے لوامہ کی ہے جدی قسم قرآن چ اللہ نے کھا دی لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ لوامہ کی جڑا ملامت کردا ہے بندہ جھوٹ بولدا ہے نا تے بعد چ یار تو اے غلط کیتا ہے گناہ کردا ہے اندروں آواز آندی یار تو اے غلط کر رہا ہے کتے جھوٹی گواہی دیندا ہے دین واسطے جا رہا ہے اندروں کہہ رہا ہے اور نہ جا اے کہ کام جڑا تو غلط کر رہا ہے بندے نو ملامت کردا ہے کہ نہیں بولو تے صحیح اینو آندے نے لوامہ تے مطمئن کیڑا ہے انسان نمازاں پڑھی جاندا ہے روزے رکھی جاندا ہے قرآن پڑھی جاندا ہے تے جدو دنیا تو جاندا ہے آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے سانو ایک میں واقعہ بڑا لگا سنان سیر و علام النبلاء علامہ ذہبی نے نقل کیتا ہے حضرت عبداللہ بن عباس دی قبر ہے طائف دے اندر میں وہ قبر ویکھ کے آیا اتھے عبداللہ بن عباس مسجد بھی ہے کئی ساتھیاں نے ویکھی ہونی ہے طائف دے اندر بہت بڑی مسجد ہے لائبریری بھی ہے اس لائبریری چو پتھر موجود نے جنہ پتھران دے اتے عبداللہ بن عباس نے اپنے قلم نہ قرآن لکھے ہے اللہ تو نو کھائے سیر و علام النبلاء جو لکھ دینے علامہ ذہبی کہ جب عبداللہ بن عباس فوت ہوئے نا تے آپ دی میت پئی ہے تے چٹے رنگ دا ایک پرندہ آن کے نا انہوں نے کفن چ وڑ گیا بڑی دیر انتظار کیتا چلو بھئی نکلدا تے پھر دفن کرنے ہیں وہ نکلیا ہی نا کفن چ جوں وڑیا اسی طرح ہی حضرت عبداللہ بن عباس نو نا پھڑ کے قبر دی لاہت چ رکھ دیتا جاندا ہے تے اتے مٹی پا دیتی جاندی ہے جدو مٹی مکمل ہو گئی ہے تے قبر دے سرانے والوں آواز آ رہی ہے یا ایتھا النفس المطمئنہ کاش کے ساڈے تے ایویں دا وقت نہیں آ سکدا بولیے اسی داڑھی رکھ لئیے 5 وقت دے نمازی بن جائیے اور تسی تھوڑے عمل بھی کرو گے رب تاں بھی تھوڑی نجات کر دے گا صحیح بات جے تھوڑے عمل بھی کرو کیونکہ اے جڑا دور جا رہا نا موجودہ یہ فتنے دا دور ہے برائی ساڈے دروازے تے دستک دے رہی ہے پوری برائی یہاں اپنی جیب چ پا لئی ہے جنہوں موبائل کیا جاندہ ہے یہ موبائل جڑا ہے یہ گلوکار بھی ہے موبائل جڑا ہے یہ اداکار بھی ہے موبائل جڑا ہے یہ قرآن بھی ہے اگر یہ تسی گانے سن دے ہو تو گلوکار ہی ہویا بول دے نہیں تو جے ڈرامہ وین دے ہو تو اداکار ہویا موبائل تے اپنا ہی ہے نا جتھے مرضی نو لا لو تو جے موبائل چسی عبدالرحمان سدیس معیخلی دا قرآن سننے ہاں تو موبائل جڑا ہے امام تے قاری بن جاندہ ہے یہ اللہ ہی ہے جدھر تو ہی استعمال لیکن 100 دے وچوں 95% لوگ ایسے نے جنہ دا موبائل ہی بیڑا گرک کر رہے ہیں تنہائی ساڑی اس موبائل نے پاک نہیں رہن دیتی ساڑیاں بیٹیاں جوان بیٹیاں پہنا دیاں عزتاں دے جنازے کر چھڑے نے جاؤ عدالتاں دا چکر لگاؤ کنے لوگ نے جڑے اپنیاں بیٹیاں دیا سامنے کھلوتے نے ایک پاسے ماں باپ کھڑا ہے دوجے پاسے بیٹی کھڑی ہے اور جج پوچھتا ہے بیٹی تو انہوں نے جاننی ہے کہیں دی میں جان دی کو نہیں میں تو صرف ایسے منڈے نے جاننی ہے ہویا کی موبائل دے اتے نیٹ دے اتے فیس بک دے اتے دوستیاں موبائل غیر محرم ہے
جڑا ساری بیٹی بیوی دے کول موبائل ہے غیر محرم میں کمرے دے وچ ایک تھوڑی بیٹی ہے پتہ نہیں کدا فون آ رہا ہے ساری ساری رات پیکج لگے نے اس موبائل دے اتے اگر قرآن پڑھے قرآن سنے تو یہ موبائل ہی تیری نجات دا سبب بن سکتا میرے بھائیو ذرا سوچو اج ساڈیاں اولاداں دا بیڑا گرک ہو گیا ہے ساڈے بچے دیندار نہیں رہے بچہ جمدا بعد چ موبائل پہلو دے ہاتھ آوندا ہے موٹر سائیکل پہلو تھلے آوندی ہے اس بچے نے کی پڑھنا ہے جس بچے نے 24 گھنٹے موبائل ویکھنا ہے 24 گھنٹے ڈرامے 24 گھنٹے فیس بک بڑے بڑے ذہین طلباء جڑے انہوں دا بیڑا گرک ہو رہا کیریئر تباہ ہو گیا انگریز نے بڑی سیاست کھیلی ہے جتھے دے فائدے نے اتھے دے نقصانات بھی بہت زیادہ نے اس واسطے خدا را اپنے بچیاں نو موبائل کو لو بچائیے اپنے بچیاں نو موٹر سائیکل نہ دیو میں بڑے بڑے اپنی آنکھاں نہ جنازے ویکھے نے کہ 7 بیٹیاں نے ایک کوئی بیٹا ہے باپ نے ہونڈا 125 لے دیتا ہے لے کے باہر گیا ٹرالی دے وچ وجا ہے اوتھے ہی ڈیتھ ہو گئی پیو نو ہن گشیاں پی رہی نے ایک پتر ہی 7 بیٹیاں سن اپنے ہتھی موت لے کے دیتی اس واسطے میرے بھائیو انہاں بچیاں نو انہاں بچیاں نو موبائل دی لعنت کو بچائیے اگر چاہتے ہو ساری آخرت دا سامان بنے تو میں بات کر رہا کہ اے نبی علیہ السلام فرماندے نے قرآن بھی کہہ رہا ہے منو ایک وقت ایسا بھی یاد آیا حکیم لقمان رحمت اللہ علیہ جنہ دے نام دی پوری سورت اللہ نے قرآن چ نازل کیتی ہے حکیم لقمان کالا جہا رنگ سی چوڑا جہا نک سی تے مدرا جہا قد سی ایڈے سونے نہیں سن لیکن اللہ نو اس بندے نہ اینا پیار سی اے دے نام دی تے دیاں گلاں نصیحتاں جھیڑیاں نے اللہ نے انہاں نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے ایک دن بیٹھے نے تے اپنے بیٹھے نو آندے نے پترا اگر تو گناہ کریں گا گناہ پہاڑاں دیاں تیواں چوئے گا او بھی قیامت دے دن اللہ باہر لے آئے گا اگر تو نیکی کریں گا ایک ذرے دے برابر او بھی قیامت دے دن آ جائے گی تے میرے پترا گناہ کر ضرور کر پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے انہاں کو گناہ کرن دی اجازت ہے بیٹے کہ جنہاں کو تیرا جسم جہنم دی اگ نو سہ سکدا ہے انہاں گناہ کر لے تھانوں بھی اجازت ہے تسی بھی کر سکتے ہو پر جہنم دی اگ نو سہن دی سخت ہے تو پھر کر لو دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اتھے جا کے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے وہ دنیا چ ایسی جگہ ہے جتھے اللہ ویندا نہیں بولو اوے اللہ دا دیکھنا لا محدود ہے ساڈا سننا تے دیکھنا محدود ہے لا محدود ہے اسی سننے ایک بندے نے فون تے گل کرنے دوسرے فون تے فون آیا او یار ہولڈ رکھی میں دوجے پاسے گل کرنا تے رب آندے نے میں 24 گھنٹے پوری کائنات دی مخلوق دی سننا وا تو دا جواب بھی دینا وا جس بولی چ کوئی پکاردا اسے بولی نو سمجھنا اور پھر نیری رات ہوئے کالا پتھر ہوئے کالی کیڑی ہوئے کالی شاہ رات ہوئے میں عرش مولا تو کالی رات اس چلن والی کیڑی نو وینا ویاں او دے قدمہ دا کھراک بھی سننا وا دنیا داری دے اندر ایک مثال تھانوں لگا دین بچہ کدی گناہ کرے نا تو دے دل چ خوف کی ہوندا ہے میرے ابے نو پتہ لگ گیا انہیں چھتر بڑا پھیرنا ہے ایویں ہی ہے نا میرے وڈے بھرا نو پتہ لگ گیا میرے دوستاں نو یار وہ کی کہن گے یار جنہ نہیں ویکھنا او دا ڈر تیرے میرے دل چ بڑا بڑیا ہے تے جنہ ڈائریکٹ ویندا او دا ڈر کیوں نہیں بولو نا او دا ڈر کیوں نہیں دنیا دے سامنے کئی بندے رومال ایتھے رکھن گے بڑے نیک ہاتھ تے تسبیح تے جدوں تنہائی چ ہون گے او گناہ کرن دے جدا شمار ہی کوئی نہیں قیامت نو جدوں یہ بندے آن گے نا نمازاں دے ڈھیر لگے ہون گے نبی علیہ السلام نے فرمایا تہامہ پہاڑ ایک بڑا وڈا او دے برابر تے انہاں دی نیکیاں ہون گیاں تے اللہ دی عدالت چ ہون گے اللہ پھوک مارن گے اے دے جڑیاں نیکیاں نے ذرے بن کے اڈ جان گیاں قرآن نے نو ہبا منصورا کیا ہے ہبا منصورا دا سوکھا مانا تھانوں دساں دیوار دے اندر سوراخ ہوئے تے سورج چڑھدا ہے
وہ سوراخ دے وچوں ایک دھوپ دی لین اندر آؤندی ہے، اس لین دے اندر نکے نکے ذرات نظر آؤندے نے نا، انہاں ذریاں نو عربی دے اندر ہوا منصورہ کیا جاندا ہے۔ اللہ ایڈے ایڈے ذرے بنا کے دیاں نیکیاں اڑا دین گے۔ ایک کہے گا اللہ میں تے تہجد پڑھدا رہا، میں تے نمازاں پڑھدا رہا، فرمایا لوکاں نو وکھان واسطے بڑا کچھ کرنا سیں، ظالما جدوں مینوں وکھان دی واری آوندی سی اودوں میریاں حداں ہی توڑی جانا سیں۔ تیری تنہائی بڑی گندی سی، تے جدی تنہائی گندی ہے او دی میدان دی زندگی جنی مرضی پاک ہوئے، رب کبریا دی قسمیں او دیاں نیکیاں دا مل کو نہیں جے پینا۔ اللہ ویندا ہے، فرمایا حکیم لقمان اندر پتر گناہ کر اوتھے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے، تے تیسری بات ہے وے گناہ پتر اس زمین دے ٹکرے تے کر جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے۔ ہن دنیا کوئی ایسی زمین لیا ہو نا جڑی اللہ بنائی نہیں، بولو جے زمین رب دی ہے ویندا ڈائریکٹ جسم ساڈا جہنم دی اگ نو برداشت نہیں کر سکدا۔ او میرے او دوستو بزرگو پائیو پھر گناہ کرنے کیوں ہاں؟ ایکو واری دنیا چاہنا ہے، دوسری وار آن دینا کسے؟ بولو کسے نہیں آن دینا۔ اس واسطے میرے بھائیو زندگی قلیل ہے، اگے سفر بڑا طویل ہے۔ اس قلیل زندگی دے اندر ایک طویل سفر دی تیاری کرنی ہے۔ قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم ان يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الانهار يوم لا يخزي الله النبي معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير۔ اے ایمان والےو توبہ کر لو، توبہ نصوحا، سچے دل نہ توبہ کرے آجے۔ او میرے بندے تیری جمن والی ماں نو بھی تیرنا اتنا پیار نہیں جنہ منو رب نو تیرے نال پیار ہے۔ او دی بیان دلیل ہے وے حدیث قدسی جے، میں اپنے گولوں گل نہیں کردا۔ اللہ دے میری رحمت دا 100 درجہ ہے، میں ایک درجہ دنیا دے اندر تقسیم کر دیتا ہے۔ ماں اپنے بچے نہ پیار کر دیئے، اس ایک رحمت دے درجے دی وجہ تو کر دیئے۔ پائی پائی نہ خامد بیوی نہ پہن پائی نہ، اسی ایک دوسرے نہ پیار، حتیٰ کہ درندے پرندے چرندے اپنے بچیاں نہ پیار کر دینے، اس ایک رحمت دے درجے دی وجہ تو کر دینے۔ اللہ دے میں 99 درجے اپنے کول رکھے نے، ایک درجہ میں دنیا ہی تقسیم کر دیتا ہے۔ اگر آج جو رحمت دا ایک درجہ نہ ہوندا تے ایسا ایک دوسرے نو وڈ وڈ کے کٹ کٹ کے کھانا سی، حتیٰ کہ ماں پیو نے اپنی اولاداں کھا جانیاں سن، اولاداں نے ماں پیاں نو کھا جانا سی۔ اور رحمت دا درجہ ایک جس ماں نو ایک درجہ دیتا ہے، بچہ پیشاب کر دیندا ہے، ماں انہوں چوک کے سکی جگہ تے پا دیندی ہے، پھر پیشاب کردا ہے چوک کے اپنے سینے تے لٹا لیندی ہے، اتو آواز ہوندی ہے جس ماں نو میں ایک درجہ دیتا ہے وہ تینوں گلی جگہ تے سلانا پسند نہیں کر دی۔ او میرے بندے میرے کو رحمت دا 100 درجہ ہے، میں تینوں جہنم چ جلانا کیویں پسند کراں گا؟ میری رحمت دا دریا وگدا، او دریا وی بے بہا وگدا، آؤ میرے بوئے بہ جاؤ، میری رحمت لٹ کے لے جاؤ، تسی جرماں دا اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کراں، میں معاف کراں، میں پاپیاں دے دل صاف کراں،
کراں میں تھوڑی ہر ایک معاف خطا کراں میں جنت دے ٹکٹ عطا کراں میری ذات دے سہارے منگ دے رہو میرے کولوں ایویں نہ سنگ دے رہو تو ہور کسے در تے جاویں نہ کسے ہور اگے چولی پھیلاویں نہ رب آندے نے میں عطا نہ کراں رحمان نہیں او تو بھی میرے کولوں نہ منگے انسان نہیں کدے کولوں منگنا ہے اللہ کولوں منگنا ہے اس رب العالمین دے کولوں گناہاں دیاں معافیاں منگ لو تے معافی منگنی ہے سچے دل دے نال توبۃ نصوحا تے اگے قرآن کی آندا ہے عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ان قریب تھوڑا رب جیڑا ہے وہ تھوڑے گناہاں نو معاف کر دے گا ویدخلکم جنات تجری من تحتی الانہار اللہ دے میں گناہ معاف کر دیاں گا تھوڑے نام جنت الاٹ کر دیاں گا جنت بھی ایسی ہوئے گی جدے اندر نہراں چل دیاں ہون گیاں نہر دی جمع نہار نہراں چل دیاں ہون گیاں کادیاں نہراں مثل الجنت اللتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا فرمایا کتے شراب دیاں نہراں دودھ دیاں نہراں پانی دیاں نہراں او لوگوں کتے کائنات دے اندر شہد دیاں نہراں ہر پاسے لہراں ہی بہراں وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ترجمہ ہو جے بولو وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے کہو انشاءاللہ جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے ایک اٹ چاندی دی ایک اٹ سونے دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف پسروری بول دے نہیں میں کہاں گا یا اللہ جڑے میاں جی ریسٹورنٹ دے اندر تشریف لے آئے اللہ میاں احتشام صاحب دے کہن تے جڑے لوگ آئے قرآن حدیث اللہ جنت بھی ایتھے سامنے بھادے ایتھے بھی تیرا قرآن سنا لئیے اللہ اندر میں مننا گا میں اللہ کتے لئے آئی یہ دلیل مانگ دینے فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم اللہ نے ترجمہ سنیا جے بالکل سادہ جیا ترجمہ کی ہے جو میں چاہنا وا او تو دنیا چ کر کے وخا میری جنت جو تو چاہے گا میں تینوں عطا کر دیاں گا اللہ گل کی ہے فرمایا تو اوتھے میرا مہمان ہونا ہے میں رب نے تیرا میزبان ہونا ہے تے رب میزبان جا جنہیں تو ہی آئے ہو تو ہی مہمان ہو رب دے تو سا کہنا کوئی دلیل دے ہی بھابی ہیں سارے صحیح بخاری دی حدیث ہے ایک حدیث سن لو جگاں دے پیر فرماندے نے جدو قرآن تے حدیث دی محفل بپا ہوندی ہے تے جڑے اللہ دی رحمت دے فرشتے نے وہ آن کے اپنے پران دے تھلے انہاں لوکاں نو چھپا لیندے نے جڑے قرآن حدیث سنن واسطے جمع ہوئے ہوندے نے تھوڑے وچ بھی اللہ دی رحمت دے فرشتے بیٹھے جے میں نہیں کہہ رہا نبی دی زبان نبوت کہہ رہی ہے
اللہ دی رحمت دے فرشتیاں نے تھانوں گھیرا پایا ہے تے جدوں تو اٹھ کے گھراں نوں جانا ہے نا تے اللہ نے کہنا میرے فرشتیو دسو ہن انہاں نال سلوک کی کراں فرمایا اللہ جی یہ بندے سردی دے اندر نرم گرم بستر چھڈ کے موٹر سائیکلاں تے آئے نے تیرا قرآن حدیث سنیا اللہ جی ہن تانوں پتہ ہے فرمایا پھر میرے فرشتیو گواہ بن جاؤ انہاں ساریاں نوں اج میں معاف کر چھڈیا فرشتے آندے نے اللہ وہ ایک بندہ آیا تو نہیں سی وہ نالوں دی ننگ دا ہی پیا وہ کوئی ارادہ کر کے نہیں آ بس وہ سنن والا آیا نہیں ننگن ڈیا سی تو انہیں کہا چلو وہ بھی کھلو گیا سی ننگ دیا فرمایا میں انہوں بھی معاف کر چھڑے سبحان اللہ سبحان تے دوسری حدیث ہے بندہ جدوں آوندا ہے اللہ دے گھر دے اندر کسے دی مہمان نوازی میں تیار کرنا وا میری مہمانی دا سامان میاں صاحب نے تیار کیتا ہے تسی کسے مہمان نو بلاندے ہو دے مہمان نوازی دا سامان تسی تیار کر دے ہو عرشاں تو آواز آوندی ہے او میرے بندے ہو میریاں مساں چاؤن والے ہو میں رب تھوڑا میزبان ہاں جدو تسی مسجد چ وضو کر کے آوندے ہو میرے قرآن حدیث واسطے نماز واسطے میں اپنے فرشتیاں نو آنا میرے بندیاں دی مہمان نوازی جنت چ تیار کر دے ہو سبحان اللہ تھوڑی جنت چ مہمان نوازی ہو رہی ہے پھر اللہ آندے نے جو تسی چاہو گے میں دیاں گا جی میں تسی کہو گے اوویں ہی کراں گا کیوں تسا میرا مہمان ہونا میں رب نے تھوڑا جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اگے سن لو پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی اوتھے جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے جدو جنت چ جانا ہے قد باب آدم جی ڈاؤنا 90 فٹ جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا آواز نبی داود دی تے بولی آمینہ دے لال دی ہوئے گی اس ساری نبیاں والیاں صفتاں ہونی ہیں تو جنت دا پہلا دروازہ پتہ کیڈا ہونا ہے آج جی کو بھشتی موری تے پاکستان جی بنائیاں نے نا یہ بھشتی دروازہ پاک پتن بنیا کہ بصیر پور بنے پھر جہاں یہ ننگے گا نا انہوں ہی جنت لبنی تو اتنے فرشتے بھی انہیں کالیاں وردیاں ڈانگاں پھڑ کے کھلا رہے ہیں وہ جدو اندر وڑتے ہیں پچھوں ٹھا ڈانگ جدو باہر نکلتے پھر ٹھاگے دا سر پاٹیا ہوں کہ ایک میں تھان تقریر کرنے بابے نے اتنے پٹی بنی میں کہا بابا جی کی ہویا تھانوں دوسرا بابا آندا ہے بھشتی موری ننگ کے آیا جی اور میں کیا بھشتی دروازہ ایڈا کو ہوندا جڈا کوئی تے پاک پتن بنایا یہ دے وچوں دی 90 فٹ دا بندہ لنگ جائے گا جیڑی جنت اصل ہے نا وہ دا پہلا دروازہ مکے تو لگ کے بصرہ جنہ چوڑا ہونا ہے کنا سفر ہے 1350 کلومیٹر جنت دا پہلا دروازہ چوڑا ہوئے گا تسی تے دنیا دی جنت دی چکی پھر دے ہو تو دے وچوں دی ننگن والے بھی 90 سال ہون گے اتنے جہاں قد 5 فٹ ہے وہ بھی 90 سال دا جہاں 6 فٹ ہے وہ بھی 90 سال اتنے بندہ 6.5-7 فٹ دا ہوئے نا تے نا بڑا قد ہے وہی بندے دا تے 90 فٹ 60 ہاتھ بابے آدم دا قد سی 60 ہاتھ تے 90 فٹ بندا ہے تے ذرا حساب لاؤ تھوڑے اتنے کھاریاں دے وچ یا لالے موسے کو 90 فٹ دا مینار ہے کو نہیں ہونا 60 فٹ 70 فٹ دا ہوئے گا 90 فٹ دا نہیں ہوئے گا ایڈا وڈا قد تے جوانی 33 سال دی ہوئے گی تے جدو جان گے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین سلام علیکم وی آئی پی پروٹوکول ہے سلام علیکم
سلامہ ہی سلامہ نے، جیڑی جینون جنت ہے اتھے سلامہ ہی سلامہ نے، تے جیڑی جیلی جنت ہے اتھے ڈانگا ہی ڈانگا نے۔ میں کہا جیڑی جتھے ڈانگا نے وہ جنت، بولو بولو جنت نہیں، جیڑی جنت ہے اتھے ڈانگا نہیں، اتھے کی ہے کڈا سونا سما اوپر پہاڑ ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا۔ خدا دی قسمیں سارا کچھ ہی بھول جانا جی، کیوں جی مولانا عبدالواحد صاحب، سارا کچھ ہی اللہ نے آنا ہے نا۔ صحیح بخاری دی روایت ہے، رب آؤ گے جنتیو کیا چیز دی لوڑ ہے جے؟ جنتی آدھے اللہ اتنے کہڑی لوڑ رہ گئی ہے، اتنے کوئی تھوڑ رہ گئی، گمان کرنے ٹہنی سامنے آتی ہے، اتوں پھل توڑنے منہ چ پانے، دل کرتا بھی روسٹ ہوا پرندہ کھائیے بٹیرا، تے بٹیرا روسٹ ہو کے نا پلیٹ چ پی کے اگے آئے گا، تے بٹیرے چو آواز آئے گی جنتیا کھانا کیوں نہیں؟ سبحان اللہ سبحان اللہ، ایسی گل ہے۔ تے نہ اتنے کوئی واش روم ٹیچ ہونا ہے کہ جتوں ایویں بو پئی ہے، نہ تھانوں پیشاب ہونا ہے، نہ نزلہ ہونا ہے، نہ زکام ہونا ہے، نہ پخانہ ہونا ہے۔ ہونا کی ہے جنتیاں نو پسینہ آئے گا، اس پسینے دی خوشبو اینی ہوئے گی کائنات دیاں امبر کستوریاں ایک پلڑے چ رکھ دیتیاں جان، تے جنتی دے پسینے دا ایک قطرہ ایک پلڑے چ ہوئے، دنیا دیاں کستوریاں بھی وہ دا مقابلہ نہیں کر سکتی۔ کڈی نفیس جنت ہے، کوئی بیماری نہیں، کوئی آوازاری نہیں، کوئی اتنے ہسپتال نہیں ہونا پہ ادھروں کھاندے جاؤ تے ہسپتال چ داخل ہوندے جاؤ، بول دے نہیں۔ ایتھے تھوڑا جہا ود کھا لو تو مولوی جی مر گئے، راتی روٹی بہتی کھار بیٹھا ڈکار کھٹے ہون ڈے نے، یہ نہیں ہونا۔ کوئی بیماری نہیں، کوئی آوازاری نہیں۔ وہ جنت کیسی ہے شہانہ، سبحان اللہ۔ 70 حوراں ہون گیاں، آقا فرماندے نے حور دے 70 جوڑے ہون گے، ہر جوڑے دا رنگ وکھرا ہوئے گا تے ڈیزائن بھی الگ ہوئے گا تے اس جوڑے دی خوشبو بھی علیحدہ ہوئے گی۔ اگر وہ جنت دی حور دنیا تے او دا دوپٹہ آ جائے، کائنات لڑ لڑ کے مر جائے تے ایک دفعہ جھانک دے سورج دی روشنی بھی مات پہ جائے، او لوگوں او حوراں ملنیاں نے 70 یا 72 جس حساب نہ عمال ہون گے، تے جے عمل چنگے ہوئے حوراں، نہیں تے حورے تے پھر وڈتے پئے نے۔ گردن لمبی نازک پتلی تے جیوں کر گردن مورا، آواز باریک لطیف جو کوئل ساون وچ چکورا، اچا نک عجائب پتلا وچ بلاک سہاوے، اوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور باں لکاوے، اکھ فراخ جو مشرگاں آنے تے کجل دی وچ داری، بہت سے آئی بہت سفیدی اعلیٰ حسن بہاری، تے گل بڑی پیاری مولانا کر دینے، اچا نک عجائب پتلا وچ بلاک سہاوے، اوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور باں لکاوے، حق مہر انہاں دا ایتھے ادا کر کے جانا ہے۔ حق مہر کی ہے بھی امیراں دی جائیداد بڑی ہے، چلو کوئی جائیداد رکھ لو، ایک ہور دے دیو، بولو دے صحیح نا، ایویں ہونا ہے۔ پہلی زمین بڑی 2 کلے زمین رکھ لو، اور نہیں میرے بھائی، مول اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی، رب رسول نو کریے راضی، چھوڑ فساد مناہی، نماز پڑھ لو، گناہاں تو تائب ہو جاؤ، اللہ دا دروازہ کھلا ہے، توبہ دا دروازہ کھلا ہے،
جگاں دے پیر فرماندے نے اے توبہ دا دروازہ اس وقت تک کھلا رہے گا جدوں تک سورج مغرب چوں نہیں چڑھدا، ادوں تک اللہ نے دروازے کھول دیتے نے۔ اللہ بڑا غفور رحیم ہے، کدی انہوں منا کے تے ویکھو۔ نبی موسیٰ دا دور ہے، میرے موسیٰ دے کول ایک بی بی آندی ہے، آن کے آندی ہے موسیٰ جی میرے کو گناہ ڈبل ہو گیا ہے، پہلا گناہ ہویا ہے کہ میں بدکاری کیتی ہے، بدکاری تو بعد بچہ پیدا ہویا ہے، میں او دا گلا کٹ کے مار دیتا ہے۔ موسیٰ جی جدوں تسی اللہ نہ ہم کلام ہوو، رب دے نال گلاں کرو، میری بھی اللہ کے گل کرے آجے، اللہ منو معاف کرے گا کہ نہیں؟ موسیٰ دے نے بی بی گناہ ایڈے وڈے کر کے اجے بھی معافی دی طلبگار بن رہی ہے۔ اللہ اکبر، تکے مارے نبی موسیٰ نے اس عورت نو اپنے کمرے چو کر دیتا ہے، دروازہ بند کر لیا ہے۔ امام زاہبی رحمت اللہ علیہ کتاب القبائر چ لکھ دینے اس بی بی نے جدو تکے مارے تے بی بی دی چیخ نکلی، آسمان وال نگاہ کر کے آندی ہے مینوں ایک گل دس دے، میرے گناہ وڈے نے کہ تیری رحمت وڈی ہے؟ عرشاں والے آ، جے میرے گناہ وڈے نے پھر تو مینوں معاف نہ کر، میں تینوں آندی نہیں اللہ جے تیری رحمت بڑی ہے گناہ چھوٹے نے، پھر موسیٰ دا دروازہ تے بند ہو سکدا ہے، تیرا دروازہ تے بند نہیں نہ ہو سکدا۔ عرشاں والے آ، موسیٰ دے در چو تکے تے پہ سکدے نے پر تیرے گھر چو تکے تے نہیں نہ پہ سکدے۔ عرشاں والے آ، پھر معاف کیوں نہیں کردا؟ اب وہی نازل ہوندی ہے موسیٰ اس عورت نو تکے کیوں مارے نہیں؟ اللہ زانیہ تے قاتل ہے، فرمایا موسیٰ گل دھیان نہ سن لے، میری عدالت دے اندر زانی تے قاتل اونا بڑا گناہگار نہیں جنہ بے نماز گناہگار ہے۔ زانی نو معاف کر دیاں گا، قاتل نو معاف کر دیاں گا۔ آؤ صحیح بخاری اٹھاؤ، میرے پیغمبر علیہ السلام نے واقعہ سنایا صحابہ نو، ایک زمانے دی کنجری ہے، بدکارہ عورت ہے، یہ دی پوری زندگی بدکاریاں چ گزر گئی ہے، پوری زندگی گناہ کر دیاں گزر گئی ہے۔ یہ اج بھی رات پوری، حافظ ابن حجر نے فتح الباری چ لکھیا ہے، یہ رات پوری گناہ کر کے واپس جا رہی ہے، اس طرح گزر دیے پئی، یہ دے کپڑے پلیت نے، جسم نہ پا کے، اجے نے غسل بھی نہیں کیتا، ساری رات بدکاری کر کے واپس جا رہی ہے۔ ویندی کی ہے ایک کنویں دے کنارے تے کتا بیٹھا ہے، مٹی چٹ دے پیا، ان قریب پیاس دی وجہ تو مر جائے گا۔ اس بی بی نے ویکھیا ہے اپنے جوتے نو اپنا دوپٹہ بندی ہے، جوتی نو اس کھو دے اندر لمکاندی ہے، پانی کڈ کے کتے نو پیاندی ہے۔ عرشاں تو آواز آوندی ہے بی بی تیرا جسم پلیت ہے، تیرے کپڑے پلیت نے، وہ کتا پلیت ہے جنوں پانی کڈ کے پیائی، مینوں تیرے تے اتنا رحم آ گیا ہے، میں تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں دے بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے۔ دوجے پاسے ویکھ لو، ادھر 100 بندے دا قاتل ہے، 99 بندے قتل کیتے نے، ایک مولوی کو جاندا ہے اللہ منو معاف کرے گا کہ نہیں؟ انہیں کیا نہیں 99 بندے قتل کر کے معافی دا امیدگار ہیں، انہیں کیا مولوی ارانو بھی اگے پہنچاؤ نا، 100 پورا ہو گیا ہے۔ ایک پھر کسی عالم دین کو جاندا ہے صحیح کو، ہن سینچری پوری ہو گئی، انہوں آندا ہے اللہ میرا معاف کرے گا کہ نہیں؟ وہ آندا ہے جے معافی منگنی ہے، جے توبہ کرنی ہے، وہ بستی اوتھے چلا جا، وہ نیکاں دی بستی ہے، اوتھے تو معافی منگے گا، توبہ کرے گا، تیری توبہ پکی رہے گی۔ یہ توبہ کرنے واسطے چل پیا ہے، صحیح بخاری ہے، جگاں دے پیر فرماندے نے اینو موت دا پیغام راہ چ آ جاندا ہے، اجے نے توبہ نہیں کیتی، توبہ دی نیت لے کے جا رہا ہے۔ آ ویکھو اپنے بندے نہ رب نو کنا پیار ہے، سانو بھی کاش کہ اپنے رب نہ پیار ہو جائے۔ جدو اینو موت آوندی ہے، آسمان تو جنت تے دوزخ دے فرشتے آ جاندے نے، دوزخی آندے نے اسا کھڑنا ہے، جنتی آندے نے اسا کھڑنا ہے۔ اللہ پاک فرماندے نے میرے فرشتیو لڑو نا، اگوں زمین ماپ لو، جدروں تھوڑی ہے وہ لے جایا جے، ہن جدھر جا رہا ادھر زمین زیادہ ہے۔ اللہ پاک فرماندے نے زمین سنگر جا، زمین سنگر جاندی ہے، ہن جدھر جا رہا ادھروں زمین کٹ نکلی۔ فرمایا میرے جنت دے فرشتیو میرے بندے نو چکو، میری جنت چ داخل کر دیو۔ اللہ نو بڑا پیار ہے پر سانو رب نہ پیار کوئی نہیں۔
जे सानू प्यार होए असी कदी उहदे हुक्मां दी बगावत ना करिए, असी कदी नमाज ना छड़िए, कदी असी झूठ ना बोलीए, कदी असी शराब ना पीए। और मेरे दोस्ता अज कदी तन्हाई च बह के अपने गिरेबान च मुंह पा के सोचिया कर कि उस मालिक ने केड़ी नेमत है जिहड़ी दुनिया दी तैनू मैनू नहीं दिती, पर असां उहदे वास्ते की कीता है। इंसान औकात नहीं है, इधरों रूह निकलनी है, साइया ने जाके मिट्टी मना मुई पा के दब होना है, फिर किसी ने बात भी नहीं लैनी, फिर ये भी नहीं पता लगना भी अब्बे दी कबर केड़ी है। बंदे आ तू अपनी औकात नू पहचान लै, कबर वाली ओस काली रात नू पहचान लै। बंदे आ तू अपनी जिन्ना नाल टुरदा सै तू हिक तन के, अज कबरां नू लै चले तेनू जांजी बन के। उठ जरा लाड़िया बरात नू पहचान लै, ला के हुदार तेरा ऐ यार तेरे चले नी, मिट्टी दियां भुक्कां तेरे मुंह ते मार चले नी। तेरी ए औकात नू पहचान लै। बोलते नहीं यही औकात है ना साड़ी। तेरे पिछों औलाद तेरी पानिया ने फंडिया, माल तेरे दियां फिर पैनिया ने वंडिया। कफन दी चिट्टी जई सुगात नू पहचान लै, कबर वाली ओस काली रात नू पहचान लै। ते गल बड़ी कमाल है, तेरे पिछों तेनू किसे याद भी नहीं करना, तेरी आई दोस्ता फिर किसे भी नहीं मरना। मौत दी अनोखी जई वारदात नू पहचान लै। इस वास्ते मेरे भाइयों थोड़े ही अयाम ने जिंदगी कलील, अगे सफ़र बड़ा तवील है। आइए इत्थे एक आंसू बहावांगे, 3 हदीसां सुन लो, मैं अपनी बात नू मुकान लगा वा। आका फरमांदे ने एक बंदा ओ है जिहड़ा रोंदा है गुनाहां नू याद करके, इत्थों आंसू निकलदे ने, रुखसारां ते डिगदे ने, जमीन ते डिग पैंदे ने। मैं इस बंदे ते जन्नत जहन्नम दी अग हमेशा वास्ते हराम कर देना वा। ते दूजी हदीस केड़ी है? दूसरा बंदा ओ है जिहड़ा गुनाह नू सामने रख के इन्ना कु रोया, औख्या सौख्या हो के ना, इन्ना कु आंसू निकलिया जिन्ना को मक्खी का सिर नहीं हुंदा। मक्खी का सिर वेखिया जिन, अल्लाह ने निगाह जिहा कतरा निकलिया। अल्लाह ने मैनू पूछे इस कतरे की कदर किन्नी है? दुनिया कायनात दे सारे पानी पा दे ते जहन्नम का एक अंगियारा ना बुझे। ते अल्लाह ने ये जरा मेरे को डर के मक्खी दे सिर जिन्ना कतरा कढ़िया ही ना, मैं इन्ने को कतरे ना तेरे ते जहन्नम की अग नू ठंडिया कर देना। ते तीसरा बंदा किहड़ा जिन्हों रोण आउंदा ही नहीं। वैसे भी है ने ना जिन्हां दे दिल सख्त हो गए ने गुनाह कर करके, बेचारे बड़ी कोशिश करते हैं, रोण आउंदा ही नहीं। उत्तों आवाज़ आउंदी चल नहीं आउंदा, रोण वाला मूँह ही बना लै, असीं तेरा रोण वाला मूँह ही वेख के तेरी जिंदगी के गुनाहां ते माफियां दे कलम फेरदे हां। यार कुछ करते सही, तेनू जो रोण नहीं आउंदा ते रोण वाला मूँह ही बना लै। सुभान अल्लाह सुभान। इस वास्ते वकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहू काना गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा व युमदिदकुम बि अमवालिन व बनीन व यजअल लकुम जन्नातिन व यजअल लकुम अनहारा। जरा गौर कीजिए, जदों इस्तगफार करांगे जग्गां दे पीर फरमांदे ने जिहड़ा बंदा फजर तो बाद 100 दफा कहंदा अस्तगफिरुल्लाह व अतूबु इलैहि, फरमाया दे गुनाह जेड़े ने जितने भी होणगे, जिहड़ा बंदा कसरत नाल इस्तगफार करदा अल्लाह इस बंदे वास्ते रिज़्क़ दे दरवाजे ही खोल छड़दे ने।
مل لازم الاستغفار جڑا استغفار نو لازم پکڑ لیندا ہے من کلی ہم مخرجا لوگو اللہ دے غم مصیبتاں دے وچوں اس بندے نو ایویں کڈ دینے جویں مکھن چوں وال کھچ لئیدا ہے ورزقہ من حیث لا یحتسب جڑا بندہ استغفار تے توبہ کردا ہے اللہ اینو رزق اوتھوں دیندے نے جتھوں وہم و گمان وی نہیں کردا ایک واقعہ سن لو میں حیران ہو جاؤ مولانا امام حسن بصری رحمت اللہ علیہ بڑے بڑے عالم گزرے یہ نا بازار چ جا رہے نے تے ایک حکیم دی دکان تے گئے تے حکیم نو آندے نے حکیم صاحب حل عندک دواء یغفر الذنوب و یشفی مرض القلوب کیا تیرے کول کوئی ایسی مجون ہے حکیم صاحب جدے نہ گناہ معاف ہو جان بیمار دلانو شفا مل جائے حکیم بھی اللہ دی یاد چ گرک ہویا سی کہن لگا امام صاحب تقوی دیاں جڑاں للو عجز و انکساری دیاں جڑاں للو توبہ دیاں گٹکاں للو استقامت دا چٹو بنا لو اس چٹو دے اندر انہاں تیناں چیزاں نو کٹ لو جدو بریک ہو جان اللہ دی یاد دی دیچکی بنا لو او دے اندر اس نسخے نو پا دیا جے تھلے محبت الہی دی اگ بال دیا جے جدو نسخہ پک جائے نو صبر دے پیالے چ پا لیا جے شکر دے پکھے دی جھل نہ ٹھنڈا کر لیا جے الحمد دی چمچی نہ کھا لیا جے اللہ تھوڑے گناہ معاف کر دے گا بیمار دلاں نو شفا یاب کر دے گا امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ واقعہ بڑا خیر جے سن لو نکلے نے رات دا ٹائم پیدل سفر سن ایک بستی دے اندر آئے عشاء دی نماز پڑھیے امام صاحب فرماندے نے میں اتھے ہی لیٹ جانا وہاں صبح ہوئے گی میں سفر شروع کر دیاں گا امام صاحب اس مسجد لیٹ گئے مسجد دا خادم آندا ہے مولوی صاحب کتھوں آئے ہو امام صاحب نے اپنا تعارف نہیں کرایا امام صاحب آندے نے میں فلاں بستی چوں آیا ہاں اپنا نام نہیں دسیا وہ جڑا مسجد دا نوکر تے خادم ہے آندا مولوی صاحب باہر نکلو میں جندرا مارنا امام صاحب کہنے لگے میں اتنے سون لگا تو یار باہروں تالا مار کے ٹر جا سویرے آن کے کھول نہیں انہوں نے کہا نہیں نہیں میں جانتے نہیں تو ہی کتوں آئے ہو رات کو مسجد کی چیز لا کے لے جاؤ تو ہاں کنوں کہنا امام صاحب فرمان لگے بھائی میں ایسا بندہ نہیں تو جا انہوں نے کہا نہیں نہیں تو ہی باہر نکلو رولا پیا ایک بندہ مسجد دے دروازے دے اگوں گزرتا پیا یہ کون ہے یہ نان بھائی ہے نان لاندا سی انہیں کہا بھی دو مولویاں درمیان رولا پیا انہیں کہا کی گل ہے بھائی انہیں کہا جی اے گل ہے امام صاحب نو یہ بندہ آندا ہے امام صاحب آ جاؤ تسی میرے گھر آرام کر لو یہ گھر لے جاندا ہے بستر لا دیندا ہے امام صاحب سو جاندے نے تے یہ جڑا نان بھائی نان لان والا ہے سرگی ویلے آٹا لگا گنن تے آٹے دی بک پردا ہے تے کہندا ہے استغفر اللہ واتوب الیہ پھر بک پردا ہے استغفر اللہ واتوب الیہ جدوں آٹے نو مکیاں دیندا ہے استغفر اللہ پیڑے کردا ہے استغفر اللہ روٹی پکاندا ہے استغفر اللہ امام صاحب نو اس دے استغفار دے شور نے اٹھا دیتا امام صاحب فرماندے نے اللہ والیا یہ بڑی کثرت نہ استغفار کر رہے ہیں یہ دا کوئی فائدہ بھی ہے پھر مینوں دسنا آندا مولوی صاحب کوئی ایک فائدہ ہوئے تے دساں جدن دا استغفار شروع کیتا ہے رب نے رزق دے پھاٹک ہی کھول چھڈے نے تے جیڑی دعا کرنا وہی اللہ قبول کر لیندے نے اج تک میری رب نے دعا بھی نہیں جے موڑی تے مولوی صاحب ایک خواہش رہ گئی ہے وہ دے واسطے ہن تسی دعا کر دیو تسی بھی مسافر ہو امام صاحب نو کہندا تسی بھی مسافر ہو امام صاحب آندے نے وہ کیڑی رہ گئی ہے بس ایک ہی خواہش رہ گئی ہے وہ کیڑی آندا مولوی صاحب اللہ کے دعا کیتی ہے بڑی رو رو کے اللہ ایک تیرا ولی تیرا یار ہے امام احمد ابن حنبل اللہ جب تک انہوں ویکھا نہ مینوں موت نہ دیویں ہے دعا رہ گئی ہے امام صاحب دا جدوں نے نا لیا نا امام صاحب سیدھے ہو کے بہ گئے فرمان لگے تو احمد ابن حنبل نو جاننا ہے فرمایا جی انہوں کون بندہ نہیں جاندا وہ اللہ دا یار ہے انہیں رب دی واسطے بڑے کوڑے کھادے نے جیل چ تے میں انہوں اپنی آنکھاں نہ ویکھنا چاہنا تے میں رب نو کہ اللہ میں تے اوتھے نہیں پہنچ سکدا پتہ نہیں وہ کتھے رہندا ہے تے انہوں ہی کتے ایتھے لے آ تے امام صاحب اٹھ کے اندر چلا پھر میرے گلے لگ میں ہی احمد ابن حنبل جدوں استغفار کریے نا اللہ دنیا دی ہر خواہش پوری کرتا ہے
اج تو بعد 5 تسبیحاں تو نہیں چھڑنیاں، پہلو میرے نال وعدہ کرو 5 تسبیحاں. کنیاں تسبیحاں؟ 5. پہلی تسبیح سبحان اللہ و بحمدہ، بس یہ نہیں، یہ مسلم دی روایت. من قال سبحان اللہ و بحمدہ 100 مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر. جیڑا بندہ 100 دفعہ سبحان اللہ و بحمدہ کہندا ہے، او دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے، اللہ گناہ معاف کر دین گے. سبحان اللہ، سبحان اللہ و بحمدہ. حضرت نوح علیہ السلام دنیا تو جا رہے نے، 1750 سال نبی نوح دی عمر. پتر دوویں کول کھلوتے نے، آندے نے میرے پترو تھانوں میں 1750 سال دا ایک مکھن لگا دسن، پر میرے نال وعدہ کرو میرے مرن تو بعد تسی او کلمے چھڈو گے نہیں. پتر آندے نے ابا جی اسی کلمے نہیں چھڈاں گے. باپ اگوں کی آندا پتر سن لو، او کلمے کائنات دی ہر مخلوق دی نماز کلمے نے. دنیا دی ساریاں مخلوقاں انہاں کلمیاں نال نماز پڑھدیاں نے. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا. دنیا دی ہر چیز سبحان اللہ و بحمدہ پڑھ دی ہے. اور میرے پترو دنیا دی ہر مخلوق نو رزق ملدا ہے، انہاں کلمیاں دی وجہ تو ملدا ہے. تے جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ کثرت نال سبحان اللہ و بحمدہ پڑھدا ہے، اللہ اینو غیب دے خزانیاں چو وافر مقدار چ حلال رزق عطا کر دیں گے. ایک تسبیح. دوجی تسبیح استغفر اللہ و اتوب الیہ. یہ دوجی تسبیح استغفر اللہ. کثرت نہ استغفار کرو گے بارش آئے گی، استغفار کرو گے مال ملے گا، استغفار کرو گے اولاد ملے گی. امام حسن بصری کو بندے آئے نا 3-4، ایک بندہ کہنے لگا جی بارش نہیں ہوتی. امام صاحب فرمایا استغفار کر. دوجا آیا جی میرے کو مال کو نہیں، فرمایا استغفار کر. تیجا آیا اولاد کو نہیں، فرمایا تو بھی استغفار کر. چوتھا آیا جی میری فصل سوک گئی، فرمایا تو بھی استغفار کر. وہ بندہ ایک کول بیٹھائی آندا امام صاحب یہ بیماریاں تے الگ الگ دسیاں نے، سارے نو پڑی ایک ہی بن چھڑی جے. امام صاحب فرماندے نے پڑی میں کولوں نہیں دیتی، قرآن نے دیتی ہے. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. جڑا استغفار کرے گا بارش بھی آئے گی، مال بھی ملے گا، اولاد بھی ملے گی، اللہ فصلاں نو ہریا بھریا کر دے گا. استغفار دے کنے فائدے نے؟ تے تیسری تسبیح لا حول ولا قوت الا باللہ. بس یہ نہیں، یہ جنت دے خزانے چو ایک خزانہ جے، اور ایڈا جابر وظیفہ جے نا لا حول ولا قوت. یہ دی طاقت دا تھانو نہیں پتا، یہ دی گہرائی دا نہیں تھانو علم. لا حول ولا قوت الا باللہ ہل علی العظیم نہیں کہنا. بس یہ نہیں، لا حول ولا قوت الا باللہ. ایک تسبیح دی. تے چوتھی تسبیح ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ اللہ اکبر. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ اللہ اکبر. یہ چال کر میں اس طرح ہی پڑھنے نے. جڑا بندہ ایک دفعہ پڑھ دے اللہ دے جنت چ 4 درخت لا دیندے نے. سبحان اللہ 1 الحمدللہ 2 لا الہ الا اللہ 3 تے اللہ اکبر 4 دے 100 دفعہ پڑھو گے 400 درخت لگے گا جنت. اگے آؤ جنہ زمین اسمان دے درمیان خلا ہے نا، یہ پڑھن دی وجہ تو اللہ پورا خلا ہی نیکیاں نہ بھر دے. سبحان اللہ. 4 ہو گئی. تے 5ویں تسبیح درود شریف دی. جڑا نماز نہیں پڑھ دے، جے پورا نہیں پڑھیا جاندا اللہم صلی علی محمد وعلی آل محمد، یہ نہیں پڑھ لو. حسن روایت نبی علیہ السلام اینا بھی پڑھو گے ثواب پورے دا ہی ملے گا. کنیاں ہو گئیاں؟ 5 تسبیحاں. جاؤ میں لکھ دینا. اگر کسی دا کوئی بھی کام مڑیا ہے، کوئی کام ہوندا نہیں، اولاد نہیں، رزق نہیں، کاروبار نہیں، یہ 5 تسبیحاں کرنیاں تو ہی کر شروع کر دیو. 5 تے نہیں کام بنیا پھر 10 کر دیو، 10 تے نہیں 15 کر. تعداد نو بدھانا ہے. یہ انشاءاللہ تسی کر لو. اگر کوئی دنیا دا کام رہ جائے گا تو مینوں پھڑ لیا جائے. پر مصیبت ہے سن کے عمل بھی کریے نا. ایتھے جھاڑ چوڑ کے گانا نہ ٹر جائیے. بول دے نہیں
اس واسطے میرے بھائیو یہ استغفار جڑا ہے اور توبہ جڑا ہے انشاءاللہ دنیا اور آخرت دے اندر کامیابی دا سبب اور ذریعہ بندی ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمد۔ ہاں جی کسے ٹائم فجر تو بعد پڑھ لو، کسے ٹائم پڑھ لو، کوئی غرض نہیں، مغرب تو بعد پڑھ لو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ بے دعا جڑی ہے دھیان نہ کرنی چاہیے، ادھر ادھر دھیان نہیں ہونا چاہیے۔ دعا بھی ایک عبادت ہے، اگر ادھر ادھر دھیان کرو گے پھر دعا قبول نہیں ہوئے گی۔ اللہ تعالیٰ ساڑے سارے اندیاں نیک حاجات پوریاں فرما، اللہ ساڑے گناہاں نو معاف فرما، ساڑے گناہاں نو درگزر فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔ ساڑے مولانا عبدالواحد صاحب، ساڑے بھائی عثمان صاحب ہیں، بھائی حبیب صاحب دی والدہ محترمہ دنیا تو فوت ہو گئی ہیں، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ اللہ جتھے تیری بندی لیٹی دی قبر نو کروڑا اپنے نور نہ منور فرما۔ اللہم ادخلھا الجنت الفردوس وعذا من عذاب القبر وعذاب النار۔ جنہ جنہ دیا ماواں چلیاں گئیاں نے، باپ ٹر گئے نے، اللہ سب دی بخشش فرما۔ میرے اللہ میرے والدین دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ میرے والدین دی قبر تے کروڑا اربا رحمتہ نازل فرما۔ اللہ میرے امی ابو دی قبر نو حد نظر تک فراق فرما۔ اللہ میرے چاچو دی قبر نو جنت دا بغیچہ بنا، زندگی دے سارے گناہ معاف فرما۔ اللہ جنہ جنہ دیا ماواں چلیاں گئیاں سب دی بخشش فرما۔ میرے اللہ میاں احتشام میاں عرفان صاحب دے والدین، اللہ انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا۔ میرے اللہ جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ جنہیں میرے دوست احباب بزرگ آئے جنہ دے والدین بیمار نے شفاواں عطا فرما، جنہ دے والدین زندہ نے صحت والی لمبی زندگی عطا فرما، جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ میرے اللہ میاں احتشام صاحب دے کاروبار دے اندر رزق مال و جان دے اندر اللہ برکات نازل فرما۔ اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم واغفر لہم وارحمہم۔ اللہم اکثر مالہ وولدہ وطل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ۔ میرے اللہ جتنے میرے علماء بھائی مولانا ارشد صاحب، قاری عبدالکریم صاحب اور دیگر رفقا جو تشریف لے آئے، اللہ سب دا آنا قبول فرما۔ میرے اللہ سنو اسلام تے زندہ رکھی، ایمان تے فوت کری۔ اللہ اس وقت تک سنو دنیا تو نہ کھڑی جب تک تو ساڑے تے راضی نہ ہو جائیں۔ اللہ تو مکمل ساڑے تے راضی ہوئیں پھر دنیا تو لے جائیں۔ میرے اللہ سنو شرک و بدعات کو لو بچا کے رکھیں، توحید و سنت دی سمجھ عطا فرمائیں۔ میرے اللہ اس ہوٹل دے اندر کاروبار دے اندر اللہ برکات نازل فرما۔ اللہ انہاں دے کاروبار دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اللہ انہاں دی غیب دے خزانے چو مدد فرما۔ میرے اللہ انہاں دیاں کلی پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ اللہ تو کلی پریشانیاں نو آسانیاں چ بدل دے۔ میرے اللہ اے میاں صاحبان دے کاروبار رزق مال و جان چ برکات نازل فرما۔ میرے اللہ جتنے دوست احباب بزرگ آئے سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اللہ سڑیاں اولاداں نو نیک بنا، ساڈے بچیاں نو نیک بنا، سڑیاں اولاداں نو نیک بنا۔ اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما۔ اللہ سنو اسلام تے زندہ رکھی، ایمان تے فوت کریں۔ میرے اللہ اسلام تے زندہ رکھی، ایمان تے فوت کریں۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلھا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔